جدوں حملہ ہویا تے قتل و غارت ہوندی سی، اوس ویلے نکلے۔ ایہہ پنڈ دے پئے کہ لانبھ دے پنڈاں دے پئے؟ لانبھ دے پنڈاں دے وی تے اوہ سائی نے پوائے، لانبھ دے پنڈاں دے، پنڈ دے وی پئے ننجو سنگھ تے فیر سانوں، اوہنوں دڑک کے اوہنے آکھیا، جیہنے ایہناں ول ہونا، اوہنے ساڈے ول پہلوں ہو۔ تے پنڈ تے جدوں حملہ ہویا، کوئی پنڈ دے مرے تے نئیں؟ پنڈ دے بتھیرے مرے، ساڈے اپنے مرے، ہور وی کئی مرے سن۔ کئیاں جیندیاں نے بیبیاں نے کھوہاں چھالاں ماریاں، کافراں دا ہتھ نہ لگے۔ بچیاں سنے، سنے بچیاں کھوہاں چھالاں ماریاں۔ اپنی عزت بچان واسطے۔ اپنی عزت۔ تے اسیں تے قتلاں دے وچ ساڈے اپنے چاچے دا دادے جیہڑے بھرا سن، تے ساڈے تے حملہ ہویا تے ساڈے دادے دے بھرا نے، بابا صوبہ سی اوہدے نال۔ تے اوہنے ایس طرح کر تلوار چکن لگا، اوہدا ایتھوں ہتھ لہہ گیا۔ تے انگوٹھا سر بچیا سی، اوہنے سر دی پگ لاہ کے، ہاں، ہاں، تے ولھیٹ کے تے تلوار سی ایہدے کہ ایہہ وی لگ پیا، فیر ہتھ کٹے نال ای تے شہید ہو گئے۔ اوہ بابا صوبہ بچ گیا تے کجھ ہور وی اک دو جنے بچ کے، ساڈے تائے دے بھرا سن، اوہ بچے تے باقی اوتھے شہید ہو گئے۔ مال ڈنگر کھوہ کے لے گئے۔ پیو ساڈا ایدھروں چلیا سی تے اوہناں آکھیا، سانوں ایدھروں آرڈر نئیں کھڑن دا، سانوں ایدھروں آرڈر نئیں کھڑن دا، اودھروں لیاؤن the order اے۔ فیر اک چلیا ٹر کے، اوہ فیر راہ دے وچ بندے مل پئے، اوہنے کدھر چلے جے؟ اوہنے آکھیا، جی اسیں چلے آں، میں اپنا مال ڈنگر اراں پراں لین۔ اوہنے آکھیا، اوہ شہید ہو گئے نیں، اوہ مال تہاڈا پچھاں واپس چلے گیا۔ ننجن سنگھ نے بڑا چارا ماریا، پر اوہناں دے آکھے نئیں لگے، تہانوں اوہ کڈھ کے ننجن سنگھ نے روکیا اوہناں نوں، ہاں۔ ڈکدا رہیا حملے والیاں نوں۔ ہاں۔ تہاڈی امداد کردا رہیا فل۔ کردا رہیا انشاءاللہ۔ ہاں۔ ایدھر وی آن کے مل کے گیا، ساڈا پیو وی مل کے آیا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ بزرگو، کی حال اے؟ الحمدللہ رب العالمین۔ اپنا ناں کی چاچا جی؟ میرے ناں جی غلام نبی، حاجی غلام نبی۔ حاجی غلام نبی۔ تہاڈے والد صاحب دا ناں کی؟ حاجی جلال دین۔ حاجی جلال دین۔ جی۔ قوم ولد جھنڈا۔ ولد جھنڈا۔ ہاں جی۔ تہاڈے دادا دا کی ناں؟ اللہ دتا تے پیرا دتا دو بھرا سن۔ اچھا، اچھا۔ تہاڈے دادا کیہڑا سی، اوہدا ناں کی؟ جھنڈا۔ جھنڈا۔ تے پیرا دتا تے اللہ دتا جیہڑا اے میرے پردادے سن۔ اچھا، اچھا، ایہہ تہاڈے پردادے ہن۔ ہاں جی، ایہہ دلی دے وچ، پرانی دلی چ اسیں رہن والے ساں پہلوں۔ اچھا، تے اپنی ذات کیہڑی؟ چوہان۔ چوہان۔ بزرگو، تسی بشندے ہو کہ مہاجر جے انڈیا چوں؟ مہاجر آں جی۔ انڈیا چوں آئے؟ جی۔ اچھا۔ اپنا اج جتھے بیٹھے آں اسیں ہن، ہاں جی۔ ایس ٹائم موجود آں، ایہہ پنڈ کیہڑا؟ بٹر جی۔ بٹر۔ ایہدا ضلع کیہڑا جی؟ شیخوپورہ۔ اچھا، تے آلے دوالے چاچا جی پنڈ کیہڑا کیہڑا؟ ایتھے جی کوٹلا شریف۔ ہاں جی۔ دولت پورہ شریف۔ اچھا۔ مکیاں، 525، شہاباں والی تے کئی موکاں نے اگ پہلوں ہیگا سی راہ محلہ، اوہدے ناں تے ہی ہن کئی موکاں دا زور اے، کئی موکاں دی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ ڈھلم نے، مکیاں، باڑ۔ ڈھلم ایس ٹائم پنڈ تے نے۔ ایدھر کیہڑے کیہڑے پنڈ؟ ایدھر جی فاروق آباد تے کجر۔ اچھا، اچھا۔ ایہہ فاروق آباد اوہ جیہنوں چوہڑکانہ کہندے؟ جی، جی۔ اچھا، اچھا۔ ایہہ فاروق آباد اگے چوہڑکانہ سی، ہن فاروق آباد دے ناں بدلیا گیا۔ صحیح۔ اچھا بزرگو، تے چڑھدے پنجاب یعنی انڈیا وچ اپنا کیہڑا پنڈ سی؟ ساڈا پنڈ جی ہیگا چھڈن۔ چھڈن۔ اودوں ضلع کیہڑا سی تہاڈا؟ امبرسر۔ امرتسر۔ اوہدے آلے دوالے پنڈ کیہڑے کیہڑے سن؟ اوہدے آلے دوالے جی بتھیرے سن۔ ساڈے جیہڑا ہے نا پنڈ چھڈن سی، تے بہرحال ساڈا لمبردار تے ننجن سنگھ سی۔ اچھا۔ تے اک ہور سی، اوہدا بھرا سی۔ تے اوہناں کول اساں تھوڑی زمین لئی سی مل، مکان پائے سن اوتھے۔ تے تھوڑا چر ہی ہو گیا، فیر سن 47 وچ پاکستان ہندوستان بنیا۔ پہلاں پرانی دلی چ ہی اسیں رہندے ساں۔ اچھا، اوہ گلاں کرنے چاچا جی، تسی دسیا تھوڑا کہ تہاڈا پنڈ دے نمبردار کنے ہن ٹوٹل اوس دے؟ اکو ہی سی۔ اک ای سی؟ نمبردار ننجن سنگھ سی۔ ننجن سنگھ اوہدا ناں۔ اچھا، اچھا۔ تے اوتھے سکھ سن؟ جی، سکھ سن۔ مسلمان سن؟ مسلمان وی، عیسائی، سکھ سن۔ عیسائی وی سن؟ عیسائی وی سن۔ ہندو کھتری آئے سن؟ بالکل ہیگے سن۔ ہندو وی آئے سن۔ جی۔ اچھا۔ ساڈی ایدھر پھپھی وی پاکستان ویاہی سی، نارنگ منڈی۔ اچھا، اچھا۔ اسیں اوتھوں گڈی چ بہندے نارنگ منڈی آؤندے ساں۔ اچھا، اچھا۔ پیراں دے رستے آؤندے ساں۔ ایہہ پاکستان بنن توں پہلاں ویاہی ہوئی سی؟ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ ساڈے پیو دی پھپھی، ماسی وی تے ماں دی پھپھی ایدھر ویاہی سی، اچھا۔ نارنگ منڈی۔ اچھا، اچھا۔ پیراں دے رستے۔ ایتھے ویاہی ہوئی سی؟ جی۔ اچھا، اچھا۔ اودوں آؤندے رہے او تسیں ملن؟ ہاں جی، آؤندے رہے ملن واسطے، جاندے رہے آں۔ ایہہ وی جاندے آؤندے۔ اچھا، چاچا جی، اپنے پنڈ وچ گردوارے کنے سن بھلا اوتھے؟ اوتھے؟ ہاں جی۔ اوتھے جی گردوارا اساں تے ویکھیا کوئی نہیں جے، نہ کوئی ویکھیا اے۔ اسیں ایہناں کول تھاں مل لے کے نا مکان پایا سی ننجن سنگھ دے بھرا کولوں۔ اچھا۔ تے مکان پان لگے اسیں آکھیا اپنے ویہڑے وچ پانی نہیں چھڈن دینا، مینوں جنا کو پتا اے۔ اچھا۔ تے اسیں آکھیا میں نہ چھڈیا جے۔ اوہ فیر اک کھتری سی، اک مسلمان سی مستری۔ اوہناں نوں اسیں آکھیا، اوہنے آکھیا بئی چلو ٹھیک اے۔ اوہنوں لیا کے تھاں کچھیا۔ تے نال فٹ فٹ، 2-2 فٹ جگہ چھڈ دتی اوہناں نے۔ اوہ سکھ اودوں راضی ہویا، پر ساڈے پاسے 2-2 فٹ تھاں چھڈ دتی۔ جگہ چھڈ دتی۔ مکان شروع ہو گئے۔ ہاں، ہاں۔ ساڈا پیو گھلدا سی۔ اچھا۔ تے بوریاں وی چکدا سی مٹی دیاں بھریاں۔ بھلوان سی تہاڈا ابا جی؟ بھلوان سی۔ اچھا۔ تے بوریاں وی چکدا اے، سب کجھ کردا اے۔ رات آن کے ستا اے۔ تے بارش پین لگ پئی اے۔ اچھا۔ تے خصی پارچھا رکھیا سی۔ ہاں، ہاں۔ ایہنے اتے چڑھ کے تے لاہ دتا۔ ہاں۔ جدوں لاہ دتا تے پانی سارا اوہدے بھرا دے ویہڑے وچ، سندر سنگھ دے، اوہدے بھرا دے وچ، ننجن سنگھ دے بھرا دے وچ، ہاں، ہاں۔ جیہدے کول تھاں لیا سی۔ اوہدا کی ناں سی بھلا؟ اوہدا ناں سی جی پورن سنگھ۔ پورن سنگھ؟ ہاں جی۔ اچھا، اوہدے کول تھاں لیا؟ اوہدے کول تھاں لیا سی۔ اوہدے تھاں وچ پانی پین لگ پیا؟ اوہدے تھاں چ پانی جو پے گیا۔ ہاں جی۔ اگے کندھ کیتی کوئی نہیں، تھاں چ پانی، بس سویرے اوہ لال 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 ہو گئی۔ اچھا۔ ننجن سنگھ دی پیلی وی اسیں واہندے ساں۔ ہاں، ہاں۔ اودوں مالکی ساڈی ہیسی کوئی نہ۔ ہاں، ہاں۔ ایہہ مالکی لئی سی اوتھے۔ ہاں، ہاں۔ تے مکان مکون پائے سن۔ تے ساڈا پیو ددھ وی چواندا سی تے واہی وی کردا سی۔ تے نال بندے رکھے سی۔ کوئی عیسائی سن، کوئی اپنے وی سن۔ تے بہرحال اس طرح کر کے آہ جیہڑے منور مانجکے نیں، ہاں جی، ہاں جی۔ میرے نانکیاں دے پنڈ دے نیں۔ اچھا، تہاڈے راجپوت۔ ایہہ اودھر تہاڈے جتھے نانکے ہن، اوہ پنڈ دے؟ نانکے کتھے ہن تہاڈے اوتھے؟ نانکے جی میں پتا نہیں ہن اوہ کہ دوسرا اپنا نانکے میرے منور مانجھ دے پنڈ دے میرے نانکے۔ نہیں، پنڈ دا ناں نہیں یاد آن ڈیا۔ مینوں ناں نہیں یاد آؤندا پیا۔ کنی کو دور سی اپنے پنڈ توں؟ واہوا ہٹواں ای سی۔ نہیں، نہیں، کنا کو تقریباً؟ تقریباً بئی مینوں ایہہ 10 سال، 10 میل، اینا 5 میل ہووے گا، مینوں ایہہ نہیں پتا ہیگا امرتسر۔ ضلع امرتسر چ سی؟ ضلع امرتسر چ۔ اچھا۔ ہاں۔ اچھا۔ بہرحال میرے نانکے دے پنڈ دے نیں۔ ایہناں وی اوتھے وی چودھر سی تے ایتھے وی چودھر سی۔ ایتھے وی چودھر۔ اوتھے بگانی لڑائی آپ لیندے سن۔ ہاں۔ تے کیہڑی، میں تیرا کم کیتا، توں مینوں پیسے نہیں دتے۔ ہاں۔ تے اوہنے سد لینا چودھری، ایہنے، منور مانجھ دے پیو، اوہدا پیو سی، منور مانجھ جیہڑا ہے نا، ایہدا محمد حسین پتر سی، ایہناں نے سد لینا۔ فقیر حسین تے ہور وی ایہدے بھرا ہیگے سن، ایہناں اوتھے سد لینا۔ کہ بئی پیسے نہیں دیندا، دینے نہیں، اسیں دینے نہیں۔ آ میرے کول پیسے لے لا تے ایہنوں لے جا اپنے آپ کول، میرے کول توں دئیں گا، فلانے دن دیاں گا۔ فیر جا سدنا، فیر نہیں دینے، فیر سدنا، فیر نہیں دینے۔ ایہنے فیر اوتھے چھتر پولا کر، ایہدے تے لڑائی جھگڑا شروع ہو پینا، پرچے پرچے ہونے۔ اک کنجری سی ایہدے تے عاشق ہوئی۔ تے اوہنے ایہدی ضمانت کروائی، اوہنے آکھیا، توں ضمانت کیوں میری کرائی بھئی؟ اوہنے آکھیا، جی میں تے آہ کر کے، اوہنے آکھیا، پکی گل اے؟ اوہنے پکی گل۔ کم اوہ دنیا دا کر جا جیہڑا تیرا دنیا تک ناں رہوے۔ آہ کنجری والا پل اس کنجری بنایا سی۔ اچھا۔ ہاں۔ جیہڑا اودھر مشہور اے، جیہڑا اوتھے ہن مشہور اے۔ کنجری والا پل۔ ایہہ ضلع امرتسر چ ای اوہ وی؟ ضلع امرتسر دے، ایتھے نال دریا دے اُتے بنیا۔ اچھا، کنجری والا پل۔ ہاں جی۔ ہاں، ہاں۔ دریا تے، راوی تے بنیا۔ اچھا، اچھا۔ فیر اوہ بعد وچ اوہ جد تھاں وچ پانی پے گیا، لال لال ہو گئی۔ تے ننجن اچھا، جیہڑا تہاڈا، تساں پرنالا پٹیا تہاڈے ابے نے، ہاں جی۔ اوہ پانی پے گیا، اوہ اوہ پانی پے گیا۔ اچھا۔ لال سویرے سویرے ہو گئی۔ اچھا۔ تے ننجن سنگھ وی آ کے رولا سن کے، کی گل سردار جی؟ کہ آ، اوہنے آکھیا، اپنے تے ویہڑے چ اوہنے چھڈیا پانی، تے توں کاہدی لڑائی جھگڑا پایا؟ ہاں، ہاں۔ اپنا مٹی سٹ کے ویہڑا اچا کر۔ اچھا۔ اوہدا 2 فٹ تھاں نہیں گا۔ ہاں، ہاں۔ اوہنے اپنے ویہڑے چ چھڈیا۔ اچھا۔ اوہ فیر اوہنے میری امداد، ساڈی امداد کیتی، کوئی لڑائی جھگڑا نہیں ہویا۔ کیہنے امداد کیتی تہاڈی ساری گل؟ ننجن سنگھ نے۔ اوہدے بھرا نے، سکے نے؟ بھرا نے۔ یعنی اوہنے حق دی گل کیتی۔ حق دی گل کیتی۔ یعنی اپنے بھرا دا دھڑا نہیں ماریا۔ نہ، اوہنے آکھیا اوہنے 2 فٹ تھاں اپنا چھڈیا، اپنے تھاں چھڈیا اوہنے پانی۔ توں اپنا بھائی مٹی پا تے اچا کر لے، نہ تیرے ویہڑے چ پانی جائے۔ فیر اوہ اسیں جدوں ہندوستان پاکستان بنیا، اوہ سانوں توڑ اچھا۔ بارڈر تے چھڈ کے گیا۔ اچھا، ایہہ بعد چ گلاں کرنے آں۔ چاچا جی، اوتھے ہور سکھاں دے ناں آندے نیں تہانوں کسے دے، اپنے پنڈ دیاں دے؟ سانوں ایتھے وی آن کے مل کے گئے نیں۔ ساڈے پنڈ دے سکھ ایتھے وی گئے نیں۔ ٹھیک اے، ایہہ بعد چ گل کرنے آں۔ تہانوں اوہ تہاڈے پنڈ دے جیہڑے سکھ رہندے ہن، ہاں جی۔ ننجن سنگھ توں علاوہ وی ناں آؤندے کسے سکھ دے؟ بھائی، کوئی نہیں، مینوں تے کوئی نہیں۔ ہور نہیں ناں آؤندے؟ لاگے بنے جو سن تے اچھا۔ ایہناں دی پئی۔ اچھا، زیادہ پنڈ وچ اپنے زیادہ سکھ سن؟ سکھ سن زیادہ۔ مسلمان تھوڑے سن؟ تھوڑے سن۔ کسے ساہی چوڑھے دا ناں آؤندا؟ ساہی چوڑھے دا ہیگا سی اوہدے ناں بختو۔ تے اچھا۔ جے اس طرح کر کے تن چار سن، اوہنے ساڈے وڈے مارے نیں، اوہ جتھا وی اوہناں پایا۔ کنے؟ اوہ ساہیاں نے مارے آ۔ جیہڑے تہاڈے پنڈ دے ساہی سن؟ ہاں، ساہی تے دوسرے اپنا سکھ وی نال رل کے۔ فیر ننجن سنگھ سانوں اگانہہ چھڈ گیا نا۔ ہاں۔ مگروں جیہڑا مال ڈنگر سب کجھ آؤندا رہیا نا، ہاں۔ اوہ لٹدا رہیا۔ فیر ساڈا پیو۔ اچھا، پنڈ وچ اپنی مسجد ہوندی سی کہ نہیں؟ مسجد ہوندی۔ ہے سی؟ جی۔ اک سی بھلا؟ جی۔ اک مسیت سی، ہاں؟ دو تن سن۔ تے کھوہ کنے آ پنڈ چ اپنے؟ کھوہ تقریباً اک سن، دو سن بس۔ مسلماناں دا علیحدہ سی، سکھاں دا علیحدہ سی؟ اکٹھے پاندے، اوہ تے کھوہ دے جیہڑے کھوہ توں پانی بھر بھر کے پیلیاں نوں کھوہ چوں دیندے سن۔ تے اوتھوں ہی بھر بھر لیاؤندے سن۔ اوتھے بھر لیندے، ہاں۔ اوتھے اپنے پنڈ سکول تے نہیں ہونا؟ ہاں جی۔ کہ ہے سی، سکول ہے سی اپنے پنڈ چ؟ سکول ہے سی، پر اودوں گھٹ ہی بچے۔ دو تن کلاس دا ہونا۔ آہ، دو تن کلاس۔ ایتھے وی ہیگا سی سکول، پرائمری سکول تک، ہور کسے دا نہیں۔ ہاں۔ ایہہ بعد وچ بنایا، ڈوگر نے بنوایا پہلی، میں تے نال بھٹے نے ناں کرائی سکول دے، سرکاری زمین سی۔ تے ناں کرا سی، میں 3 توڑے توڑی دے 4 تنگل دتے تے اوہنے پٹواری نے سکول دے ناں کر دتی۔ اچھا، تے اوتھے کوئی ہور تہانوں سکھ دا ناں یاد نہیں گا؟ نہیں۔ تسی سکولے تے جاندے ہوندے کہ نہیں؟ نہیں، میں سکولے ایدھر آن کے پیا۔ ایدھر آن کے پیا۔ صحیح اے۔ پہلوں اسی 2 سال اوتھے ہاتھیاں نے رہے۔ ہاں، ہاں۔ ہاتھیاں۔ اچھا، اپنے وڈے اوتھے کی کردے ہن؟ اوتھے واہی جوتی کردے۔ اپنی زمین سی کوئی؟ نہیں، اپنی ٹھیکے لئی سی۔ کیہدی بھلا لیندے پیلی زمین تے؟ ننجن سنگھ دی۔ اچھا، ننجن سنگھ دی پیلی؟ ننجن سنگھ دی۔ نمبردار سی جیہڑا پنڈ دا؟ جی۔ اوہ ٹھیکے تے لیندے ہونے یا حصے تے؟ حصے تے۔ اچھا۔ کھوہ دی پانی، اس دے کھوہ توں اسیں بھر لیاؤندے ساں پانی۔ اچھا، اچھا، تے نہری پانی نہیں سی لگدا؟ تے امرتسر نوں جیہڑی سڑک جاندی اے، اچھا۔ اوہ ساڈا پیو ٹھیکے لے لیندا اے۔ ہاں، ہاں۔ اوہدے اتے ڈنگر چھڈ دے تے چر کے تے اراں آ جاندے سی، اوہ پریوں اراں موڑ لیندے، ادھروں ادھر موڑ۔ اچھا، اچھا۔ چردے رہندے، کھاندے رہندے سی۔ تے ددھ وی چواندا اے، گھلدا وی سی، بوریاں وی چکدا اے۔ صحیح اے۔ ایتھے وی آن کے سنگھ کئی مل کے گئے، تن چار بھرا آئے سن ملن واسطے۔ ہاں۔ اچھا چاچا جی، اوتھے تسی ساڈا پیو وی گیا سی۔ کوئی میلہ لگدا سی اپنے پنڈ دے لاگے کوئی مشہور؟ میلے بتھیرے لگدے، چھنجاں، چھنجاں جیہنوں آہندے۔ اچھا۔ چھنجاں۔ پنڈ چ وی آیا سی کوئی؟ پنڈوں باہر ہی سن۔ نہیں، پنڈ چ ہی ہو گیا نا۔ ہاں۔ کہ دربار دا ناں یاد کیہڑا سی؟ نہیں جی، مینوں نہیں۔ نہیں یاد کوئی۔ اچھا، تے فیر اوتھوں کیویں کیویں اپنے نکلے تسی؟ سناؤ ہن سٹوری، کیویں نکلے؟ اس طرح نکلے ساں۔ اچھا۔ تے کیہڑا ٹائم سی بھلا جدوں نکلے؟ تقریباً صبح the time سی۔ صبح صبح؟ ہاں، صبح ٹائم سی۔ اچھا۔ کھادا پیتا کوئی نہ تے بھکھے بھانے۔ ٹرک آیا۔ بھکھے بھانے۔ آ، ٹرک آیا۔ ہاں۔ تے بہا کے سانوں ساڈا پیو لے آیا۔ ہور وی جنے کو ٹرک چ بہندے سی۔ بہندے ہن۔ تے باقی دے مال ڈنگر ساڈے۔ اپنے پنڈ تے کوئی حملہ حملہ تے نہیں ہویا؟ بڑے ہوئے سن، تاں ہی تے قتل و غارت ہوئی۔ تھوڑی کو سناؤ نا، کیویں نکلے؟ پہلاں پتہ لگ گیا تہانوں؟ جی، پہلوں نہیں سی پتہ لگا، جدوں حملہ ہوئے نے، قتل و غارت ہوندی سی، اس ویلے نکلے۔ ایہہ پنڈ دے پئے کہ لانبھ دے پنڈاں دے پئے؟ لانبھ دے پنڈاں دے وی تے اوہ ساہی نے پوائے، لانبھ دے پنڈاں دے، پنڈ دے وی پئے ننجن سنگھ دے۔ فیر سانوں، اوہنوں دڑک کے اوہنے آکھیا، جنے ایہناں ول ہونا، اوہنے ساڈے ول پہلوں ہو۔ تے پنڈ تے جدوں حملہ ہویا، کوئی پنڈ دے مرے تے نہیں؟ پنڈ دے بتھیرے مرے، ساڈے اپنے مرے، ہور وی کئی مرے سن۔ کئیاں جیندیاں نے بیبیاں نے کھوہاں چھالاں ماریاں، کافراں دا ہتھ نہ لگے۔ بچیاں سنے، سنے بچیاں کھوہاں چھالاں ماریاں۔ اپنی عزت بچاؤن واسطے۔ اپنی عزت پر۔ تے اسی تے قتلاں دے وچ ساڈے اپنے چاچے دا دادے جیہڑے بھرا سن، تے ساڈے تے حملہ ہویا تے ساڈے دادے نے، دادے دے بھرا نے، بابا صوبہ سی اوہدے ناں۔ تے اوہنے اس طرح کر تلوار ڈکن لگا، اوہدا ایتھوں ہتھ لے گیا سی۔ تے انگوٹھا صرف بچیا سی، اوہنے سر دی پگ لاہ کے، ہاں، ہاں۔ تے ولھیٹ کے تے تلوار سی ایہدے کہ ایہہ وی لگ پیا، فیر ہتھ کٹے نال ہی۔ تے شہید ہو گئے۔ اوہ بابا صوبہ بچ گیا تے کجھ ہور وی اک دو جنے بچ کے ساڈے تائے دے بھرا سن، اوہ بچے تے باقی اوتھے شہید ہو گئے۔ مال ڈنگر کھوہ کے لے گئے۔ پیو ساڈا ایدھروں چلیا سی تے اوہناں آکھیا، سانوں ایدھروں آرڈر نہیں کھڑن دا، سانوں ایدھروں آرڈر نہیں کھڑن دا، اودھروں لیاؤن the order ہے۔ فیر اک چلیا ٹر کے، اوہ فیر راہ دے وچ بندے مل پئے، اوہنے کدھر چلے جے؟ اوہنے آکھیا، جی اسی چلے آں، میں اپنا مال ڈنگر اراں پراں لین۔ اوہنے آکھیا، اوہ شہید ہو گئے نیں، اوہ مال تہاڈا پچھاں واپس چلے گیا۔ ننجن سنگھ نے بڑا چارا ماریا، پر اوہناں دے آکھے نہیں لگے، تسی تہانوں اوہ کڈھ ننجن سنگھ نے روکیا اوہناں نوں، ہاں۔ ڈکدا رہیا حملے والیاں نوں۔ ہاں۔ تہاڈی امداد کردا رہیا فوج؟ کردا رہیا انشاءاللہ۔ ایدھر وی آن کے مل کے گیا، ساڈا پیو وی مل کے آیا۔ جدوں وڈا ہڑھ آیا، اودوں ساڈا پیو ایہہ اینڈ تے پچھنے آ چاچا جی، تہانوں سارا کجھ پچھنا میں اینڈ تے جا کے۔ اچھا، تے اپنے پنڈ وچ اگ تے نہیں لگی اگاں اگاں؟ نہیں، اگ نہیں لگی۔ اونج بس حملہ ہویا؟ ہاں، اونج حملہ ہویا۔ تے وڈھ ٹک بڑی ہوئی ہے۔ اسیں ایتھے آن کے، شیخوپورے آن کے نا آئے آں۔ اچھا جی، اپنا گھروں کی کی لیا سی بھلا؟ کجھ لئی کہ نہیں، یاد کوئی گلاں؟ ایہہ صرف بھانڈا ٹھیکر ای یا کوئی کھان پین والا ہور یا تھوڑا بہتا ہور۔ تن دے کپڑے بس؟ نہ، کوئی تن دے کپڑے۔ اپنے پنڈ دی کوئی بچی تے نہیں اوتھے رہی؟ بچیاں کوئی نہیں میرے، ساڈے بلادری چ کوئی نہیں رہی تے ہور بھاویں کری۔ حملے والیاں کھوہیاں کھوہیاں تے نہیں؟ نہیں۔ حملہ ہوندا رہیا پر اگوں ننجن سنگھ ڈک لیندا رہیا۔ اساں کہیا نہ، ایہہ ساڈیاں دھیاں نیں، اوہناں دیاں نیں، ساڈی عزت ہے۔ مسلمان دھیاں نوں ننجن سنگھ دھیاں ہی سمجھدا سی کہ اپنیاں نیں جیویں انج نیں۔ اوہنے فل امداد کیتی ہے پنڈ دی۔ اچھا، تے کدھر نوں بھلا اوتھوں نکلے فیر؟ اراں نوں ہی آؤنا سی، لاہور نوں۔ نہیں، کتے راہ دے وچ کیمپ نہیں سی لگا؟ کیمپ تے کوئی نہیں سی نا لگا، اوتھوں ڈائریکٹ ہی بیٹھے آں کیمپ دے وچوں۔ اچھا۔ تے اراں پنڈوں ٹرک چ بیٹھے؟ پنڈوں ٹرک چ۔ کون کون بیٹھے ٹرک چ بھلا؟ یاد کوئی تسی، تہاڈا ابا، امی؟ سارے بیٹھے ہاں، سارے گھر دے؟ پھپھیاں وی۔ اچھا، اچھا۔ تے تائے وی، چاچے وی۔ تے اسیں وچ بہہ گئے آں، پھپھیاں وی ٹرک چ، جنہاں چ بندے بندے بیٹھے۔ جنے بہہ سکدے۔ ہاں، جنے بہہ سکدے، بہہ کے تے آ گئے۔ تے ٹرک دے وچ آ گئے؟ جی ہاں۔ اوہ سانوں فیر لاہور چھڈ کے تے پچھاں چل گیا، بارڈر لنگھا۔ ایہہ ننجن سنگھ تہاڈے نال آیا توڑ؟ نہیں جی، بارڈر تے چھڈ کے پچھاں چل گیا۔ بارڈر تک ہی گئے نیں؟ جی ہاں، بارڈر تک۔ یعنی توڑ بارڈر تک تہاڈی حفاظت کرن واسطے آیا نال، چھڈ کے گیا۔ نال بندے اپنے لے کے۔ نال بندے وی ہور لے کے آیا۔ تہاڈی حفاظت کیتی اوہنے، ہیں؟ ہاں جی۔ اچھا، اوتھے تہانوں چھڈ کے گیا؟ جی ہاں۔ تے فیر اوتھے تہانوں مل کے واپس چلا گیا؟ جی ہاں، واپس چل گیا۔ فیر ایتھے وی آئے نیں ملن واسطے، ساڈا پیو وی گیا سی ملن واسطے جدوں وڈے ہڑھ آئے۔ اچھا، جدوں ایتھے آ گئے، فیر تہاڈا ابا واپس گیا اپنے پنڈ؟ نہیں جی، اوتھوں لاہوروں ہی پچھاں گیا سی۔ اچھا۔ ایتھوں وی گیا سی۔ اچھا۔ ہاں، ایتھوں وی گیا سی ملن واسطے وی کوئی، پر ساڈے مکان شکان، اوہدے وچ ہن بجلی گھر بنیا ساڈے مکان۔ اچھا۔ تے اوہ سانوں یونٹ آئے سن، ساڈے ایتھے دکان پئی سی، منڈی فاروق آباد۔ اچھا۔ اک غلہ منڈی دے وچ پئی سی آڑھت۔ اچھا۔ اک چھتے کھوہ دے کول جیہڑی ایہہ موچیاں کول دکان، اک اوہ پئی سی۔ اچھا۔ اسیں تن گھر سیری ساں۔ ہاں، ہاں۔ اک امیر علی بھٹی، جلال اوہدے پیو دے ناں سی، اچھا۔ ساڈے پیو دے ناں وی جلال سی۔ ہاں، ہاں۔ اک عنایت سی۔ اچھا۔ دو اوہناں دے کلیم سن تے اک ساڈا ہے۔ ایہہ سانوں ایہہ دکاناں پئیاں سی۔ تے بہرحال ساڈے پنڈ دا دوہترا سی، اوہنے پوا کے دتیاں سی۔ اچھا جی، تسی پنڈوں آئے، راہ دے وچ وڈھ ٹک ہوئی سی؟ بڑی ہوئی سی۔ بڑی لاشاں پئیاں ہن۔ ہاں، ساڈے مامے دی دھی، مامے دے، مامیاں وی اوتھے بچے سٹ آئی، ساڈی مامی وی کھوہ دے وچ۔ اپنے ہتھیں سٹ دتے؟ اپنے ہتھیں سٹ دتے، قتل نہ ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ ساڈے بتھیرے شہید ہوئے سن۔ گل نہیں، بہت دکھ ہے۔ ایہہ پل کنجری جیہڑا تسی ناں کے لیا، جی ہاں۔ آہندے اوتھے ہی بڑی وڈھ ٹک ہوئی سی۔ وڈھ ٹک ہوئی، پر اسیں تے لنگھ گئے ساں، بعد وچ ہوندی ہووے گی، پتہ نہیں۔ آہو، آہندے بہت زیادہ اوتھے ہوئی نا، اوس وڈھ ٹک پل کنجری تے نا۔ ہاں۔ بڑی۔ ایہہ اوہ کنجری نے پل بنایا سی اپنی یادگیری، صرف منور منج نے آکھیا بھئی کوئی یادگیری بنا جیہڑا قیامت تک تیرا ناں رہے۔ میرے کول، توں مینوں پتر بنا لے۔ اسیں تے 2 سال اوتھے ہاتھیاں والے رہے، اوتھے لوکل تنگ کردے سن۔ تے اسیں فیر اوتھے قتل قتل ہوئے، مہاجر اک پاسے، لوکل اک پاسے، لڑائی جھگڑا ہویا، بندہ مر گیا ساڈے چاچے کول۔ اپنے چاچا جی ہور اوتھے رشتے دار کتھے کتھے رہندے ہن؟ تہاڈے نانکے تے اوتھے ہن؟ نانکے، منور منج دے پنڈ ہی نانکے سن، ہور رشتے دار لاگے بنے ہونے۔ اوتھے تہاڈے نانکے ہن۔ تے پھپھیاں تسی اگے دسیا نارووال ویاہی سی؟ نارووال، پیراں دے رستے۔ اچھا۔ پیراں دے رستے۔ اک پھپھی سی تہاڈی؟ دو سن۔ دوویں ایتھے ویاہیاں؟ نہیں، اک اوتھے سی۔ اک اوتھے کتھے سی بھلا؟ اوتھے ہیگی سی، پنڈ سی جنڈیالہ۔ جنڈیالہ، امرتسر دا ہی اوہ؟ ہاں جی، جنڈیالہ۔ ضلع امرتسر ہی سی، جی ہاں، مینوں لگدا۔ جنڈیالہ۔ جنڈیالے پنڈ، اک اوتھے ویاہی سی۔ دو اوتھے سن۔ دو پنڈ چ وی سن؟ ہاں۔ پھپھیاں تہاڈیاں؟ جی ہاں۔ اچھا، پھپھیاں وی آ گئیاں ساریاں صحیح سلامت؟ پھپھیاں آ گئیاں۔ پھپھیاں نال جو بہا لیندا سی تے فیر پھپھیاں ہونا ہی سی۔ تہاڈے نانکے جیہڑے نیں، اوہ کیویں آئے؟ اوہ وی نال اوتھے دوسرا پہلاں جدوں حملہ ہویا ہے، ہاں۔ تے اوہناں نے منور مانجکیاں نوں اوتھوں کڈھ دتا، آپ وی آ گئے تے اوہناں نوں کڈھ دتا۔ اچھا، منور مانجکیاں دے نال ہی آ گئے؟ ہاں جی، ہاں جی۔ اوہ تہاڈے نانکیاں تاں نہیں کوئی شہید ہویا، ماما یا نانکا، نہیں، نہیں، نانا، نانی؟ نہیں۔ صحیح آ گئے ہو سارے؟ ہاں جی، ہاں۔ اچھا، تسی نہیں گئے فیر، تہاڈا ابا گیا فیر، ہیں؟ ابا گیا سی تے گئے نہیں۔ اونج پنڈ ویکھیا تسی کدی اپنا ویڈیو تے یا؟ نہیں جی، ہاں جی، کدی ہن وکھا دین تے اوہناں دی مہربانی، نہ وکھان تے اوہناں دی مہربانی۔ اچھا، اپنے پنڈ والیاں نوں تسی کی کہنا چاہو گے، اوتھوں والیاں نوں؟ پنڈ ویکھنا چاہندے ہو تسی؟ ویکھ لاں گے جے وکھان گے تے، نہیں تے۔ اج آ رہی ویڈیو، اوہناں کول کہو نا، اوہناں نوں کرو ریکویسٹ اوہناں کہ میرا پنڈ وکھاؤ، میرا دل کردا، ساڈی مسجد وکھا دیو، گھر کتھے کر کے آن۔ اوہدے وچ بنی اے، بجلی گھر بنیا ساڈے گھر چ۔ اوہ کیہنے دسیا تہانوں؟ سانوں اوہناں ہی آن کے دسیا، سانوں کی۔ اچھا، اچھا، پیو جو گیا سی۔ اوہ ننجن سنگھ آئے، اوہنے دسیا بئی تہاڈے گھر؟ اوہنے دسیا اے، نالے ساڈا پیو وی اوتھے گیا۔ پیو وی گیا سی، اچھا، اچھا۔ اوہی سانوں یونٹ آئے سی تے سانوں اوہ پئی سی دکاناں۔ اوہ ساڈی مالکی تے اوتھے سی کوئی نہ۔ مالکی تے ہاں بابے ایوب کول لئی مل پرانے جھنڈیوں قسطاں نال۔ اس توں بعد فیر میں ایہہ اوتھوں استعمال ہوئی تے اراں لیاندی نویں جھنڈے۔ نویں جھنڈے ویچی اپنا 8 کلے 19,500 دے۔ ایتھوں لئے اسی 12 کلے 20,000 دے۔ کجھ اساں نواباں کول لئی 12 کلے، ایہہ 5000 دے اوہ لئے۔ چلو ٹھیک ہے بابا جی، فیر تہاڈے پنڈ والیاں کول ویڈیو جائے گی ان شاء اللہ، تہانوں جیہڑا نا وکھائے گا کوئی نہ کوئی تہاڈا پنڈ۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے۔ تہاڈی بڑی مہربانی بزرگو، تسیں سانوں ٹائم دتا، سانوں گلاں سنائیاں اپنیاں پرانیاں گلاں ساڈے نال کیتیاں۔ ناظرین، اگر تسیں مزید ویڈیو ویکھنا چاہندے ہو، اپنے جیہڑے تہاڈے توں لہندے پنجاب، چڑھدے پنجاب گئے نیں یا لہندے پنجاب والے ساڈے جیہڑے ویر نیں، اپنے وڈیاں دے جیہڑے نیں اوہ انٹرویو کرانا چاہندے نیں، ساڈا سکرین تے نمبر آ رہیا، ساڈے نال رابطہ کرو یا سانوں کمنٹ راہیں دس دیو تے ویڈیو ویکھ کے شیئر لازماً کر دیا کرو۔ ملنے آں اک نویں ویڈیو نال، اودوں تک مینوں تے اکرم صاحب نوں دیو اجازت، رب راکھا جی۔